وچ فیر جناب اوہناں نے نا گناں رکھ دیاں۔ ٹٹ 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 لگ گیا بھنن۔ تہاڈے؟ ہور فیر اسیں جناب کوئی پہاڑیاں چ وڑ گیا، کوئی کدھرے، اپنا جاناں بچائیاں فیر۔ بندے مرے وی پنڈ دے وچ؟ بڑا بے بہا، اوتھے گلیاں وچ جناب ڈھیر لگ گئے تے۔ تہاڈے پنڈ دے سی سارے؟ ہاں، مرے؟ پنڈ وچ۔ تے فیر جیہدے دانے پانی بچیا، ودھیا تا، اوہ بچ گئے۔ تہاڈے اپنے تے نہیں مرے کوئی؟ ساڈے اپنے مرے اے۔ میرا چاچا مریا اک، تے میرا دادا مریا اوتھے ای۔ فائرنگ دے وچ؟ ہاں، فائرنگ نال۔ بابا، کدی پیار وی ہویا؟ ہیں؟ کدی پیار ہویا کسے نال؟ میرا؟ ہاں۔ پیار ای پیار اے، میرے تاں کوئی دشمن نہیں آ، میرے سارے دوہتے داتے ای اے۔ نہیں، نہیں۔ نہیں، نہیں۔ اوہ تے ہویا، ایہدی اپنی اولاد آ نا، ایہدی آل اولاد، ایہہ تے ہوندا ای آ۔ ایہہ کڑی شڑی نال۔ اوتھے کسے نال۔ ہاں، ایتھے آ کے وی نہیں ہویا؟ نہ، نہ، میں تارک ای رہیا۔ ہاں، ہاں بھئی۔ سوا اپنی بی بی دے میں کسے نال نہیں پیار کریا۔ کیوں؟ نہ، ایہہ میں حرام نہیں کھادا۔ نہ، بالکل۔ صحیح ہو گیا جی، بڑا ودھیا۔ جے جان سانبھ کے رکھی نا۔ ہاں جی۔ ایہہ حساب کر لے بھئی 87، 88 سال تے پہنچ گیا میں۔ ہاں۔ جے میں اپنا آپ روڑھ لیندا من آٹا، میں اج نہ پیا کے نہ لیاؤندا۔ چک لیندے او من آٹا؟ میں پیا کے لیاؤنا مشین پتے۔ اچھا۔ صحیح اے۔ جان سانبھی ہلے تک؟ سانبھی، ہاں۔ اجے وی خیر صلا اے۔ ہائے۔ کیہڑا کوئی نہیں سی۔ تے نال دے پنڈاں دے وچ کوئی ہیگا سی کوئی بندہ تکڑا؟ تکڑا بندہ؟ ساڈا ذیلدار دا اک بڑا تکڑا بندہ۔ کی ناں سی اوہدا؟ اوہدے ناں دا ضلعدار۔ ضلعدار؟ ہاں جی، ضلعدار۔ برادری سی اوہدی؟ اک ذیلدار دا، اوہدے ناں اصل الدین۔ کیہڑی برادری سی؟ راجپوت ساڈا، میرا بابا، دادا لگدا سی ساڈا۔ تہاڈے پنڈ دا ای سی ذیلدار؟ پنڈ دا ذیلدار۔ صحیح، صحیح۔ ذیلداری اپنی ای ساڈی۔ اچھا۔ اوہدے ناں اصل الدین دا، اصل الدین۔ ہاں جی، ہاں جی۔ صحیح ہو گیا۔ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔ السلام علیکم۔ ٹھیک اے۔ کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او؟ شکر اے جی، اللہ دی رحمت کرم۔ بزرگو، کی نام اے اپنا؟ محمد رفیق۔ تہاڈے والد صاحب دا؟ سوندے خاں۔ تے دادا جی دا؟ ہاں جی؟ دادا جی دا؟ میرا وی ناں امیر خاں۔ امیر خاں۔ ہاں جی۔ کیہڑی قوم اے اپنی؟ اسیں راجپوت۔ تے گوت کیہڑی اے؟ ساڈی رگبنشی۔ رگبنشی۔ ہاں جی۔ تے ایتھوں دے او کہ انڈیا دے او؟ ہاں، انڈیا دے۔ اچھا، کنی عمر سی جدوں 47 ویلے؟ میں 1947 چ آیا، 15 سال دا۔ اچھا، 15 سال دے سی۔ ہاں جی۔ کیہڑا پنڈ سی اپنا پچھے؟ کوٹ بیلا۔ ایہدے نال کیہڑے کیہڑے پنڈ لگدے سی؟ نال بھانو، رام گڑھ، مانکیاں، سملی پور، اپنا آسرے والی۔ ہاں جی۔ ضلع کیہڑا سی ایہدا؟ ضلع امبالہ۔ تحصیل؟ تحصیل نارائن گڑھ۔ نارائن گڑھ، صحیح ہو گیا۔ کڈا کو پنڈ سی تہاڈا؟ ہاں جی، پنڈ بڑا وڈا سی ساڈا جناب، 60 نمبردار تے 60 اڈا پنڈ دا۔ تہاڈے پنڈ دے؟ ہاں جی، آپاں اپنی پٹیاں بنیاں تے پٹیاں۔ پٹیاں راجپوتاں دیاں سی کہ؟ راجپوتاں دیاں۔ تے اوہناں نے نا آپو اپنا وکھ وکھ نمبردار بنائے سن۔ اچھا، کنے پنڈ دے وچ سارے راجپوت ای سی کہ ہور وی قوماں سن؟ ہور وی چوہڑیاں دے 15-20 گھر۔ اچھا۔ ہاں، باقی راجپوتاں دے سارے۔ جٹ نہیں سی رہندے کوئی؟ نہ۔ سکھاں دا ہے سی کوئی پنڈ دے وچ گھر؟ ایہہ دو گھر سی صرف اپنا ہندوآں دے، ساڈے گوانڈ، اوہ ہندو سن۔ اوہناں دا ناں چیتا؟ اوہناں دے ناں، زنانی دے ناں دا منوری۔ منوری۔ اچھا، زنانیاں دے ناں یاد رکھے، بندیاں دے نہیں رکھے۔ اچھا۔ ہاں، ہن سناواں تینوں راگنی؟ راگنی سناؤ جی۔ ہاں۔ جو آؤندا سناؤ۔ جے جو کوئی ساڈے نال اودوں قافلہ ورتیا ہویا۔ چلو سناؤ۔ ہاں۔ مارا پرت چلیا قافلہ رپڑ چلیا تھا لارا۔ کوئی تھا پیدل، کوئی تھا گڈھے پر، کوئی تھا بستر والا۔ جد غافلا کالے امب آیا، جتھے نے دے دیا گھیرا۔ کسی پہ بھلا، کسی پہ برچھی، کوئی او بندوق روالا۔ مومن تھے ہاتھ سے خالی، بس اللہ تھا رکھوالا۔ مار پتھر ڈھایا جتھا را، ماریا الا اللہ کا نعرہ۔ تھانیدار سسرالی والے نے را بڑا ہی ظلم کمایا۔ لکھ لکھ چٹھیاں بھیجی سسرالی رے، کوئی آوے ملٹری والا۔ ملٹری نے گیس دیا رے چھٹوارا۔ جد لاش پر لاش گری رے، چھوٹ ماتا بچے نے بھاگی رے، ہو گیا ٹیا کالا۔ واہ جی بزرگو واہ۔ ایہہ تسیں آپ لکھی ساری؟ ہاں، ارے ماتا بچے نوں چھڈ کے نا، ہاں جی، سٹ کے اپنی جان بچائی آ۔ اوہناں نے ملٹری والیاں نے گیس چھڈ دتا، گیس۔ ایہہ جیہڑی تسیں اپنی اکھیں چیزاں ویکھیاں، اوہ تسیں ایہدے وچ گائیاں۔ ہاں جی۔ چلو، ایہہ ویکھ لو۔ اوہ وی تفصیل پچھدے آں تے، ہاں جی، زبردست تسیں کیتا، جو وی تسیں لکھیا۔ بس کر پورا ہو گیا کہ ہور سناواں؟ ہلے سندے آں تہاڈے کول آہستہ آہستہ، ہلے تاں کم شروع کیتا اے اسیں۔ ہلا۔ تہاڈے کول تے خزانہ اے۔ ایہہ دسو، پنڈ دے وچ سکول ہے سی؟ ہاں جی؟ سکول ہے سی پنڈ دے وچ؟ نہ، کوئی سکول سکال نہیں سی۔ اودوں ان پڑھ بندے دے سارے ہی۔ کتھے پڑھن جاندے سی بزرگ؟ اوہ تحصیل نارائن گڑھ، تحصیل وچ۔ اچھا، اوتھے پڑھن جاندے بچے؟ ہاں، اوہ 4-5 کوہ بھردے۔ ہاں جی۔ تے پنڈ دے لمبڑداراں دا ناں پتہ؟ ہاں جی؟ لمبڑداراں دے ناں چیتا نیں؟ آہو، لمبڑدار نا اکو یاد اے میرے، چوہڑا لمبڑدار۔ اچھا۔ ہاں۔ اوہناں دی ال سی چوہڑا؟ آہو۔ ہے راجپوت سی؟ راجپوت آ۔ اچھا، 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 اچھا۔ تے اپنے دوسرا مسجداں کنیاں سی پنڈ دے وچ؟ ساڈی؟ ہاں جی۔ ساڈی دوویں مسجداں چ نماز پڑھدے تے نماز۔ لہندے پاسے سی کہ چڑھدے پاسے سی؟ اک لہندے پاسے سی، اک چڑھدے پاسے سی۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ کچی اٹ دی بنیاں سی کہ اونج ای کچیاں سن؟ مٹھی تے مٹھی دیاں۔ اچھا۔ ساڈا جی علاقہ پتھریلی زمین سی، ساڈا پہاڑی علاقہ سی، پہاڑی علاقہ دا۔ کی کچھ اگدا سی اوتھے؟ اوہ نال جدوں بارش ہونی، ہاں جی، اودوں کوئی فصل بیج چھڈنی۔ تے جدوں فیر بارش ہونی، اوہ تیار ہو جانی، بارشی علاقہ سی۔ تے نال ساڈے چندی گڑھ تا، چندی گڑھ۔ اچھا، چندی گڑھ۔ ہاں۔ اوہ تے بعدوں نہیں بنیا چندی گڑھ؟ چندی گڑھ سب ماڑے لوک تاں ہن محنت مشقت کر کے اپنا ٹائم پاس کردے آ۔ پنڈ سی چندی گڑھ؟ ہاں، اوہ اوہناں کا نا دارالخلافہ بنایا سی اوتھے تے کاروبار کردے تے ہندو سکھاں کی چندی گڑھ۔ اوہ تے 47 توں بعد نہیں بنی، اوہ تے 65 چ بنی اے۔ اوہ پہلاں توں شروع ہیگے۔ پہلے چھوٹا ہونا نا۔ پہلے چھوٹا سی۔ اوہ پہلاں توں شروع اے چندی گڑھ۔ ہاں۔ اچھا، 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 اچھا۔ ہاں جی۔ لے ہن تینوں میں 20 سناواں۔ سناؤ۔ اک نام اللہ دا، دو چند سورج، تیسرا کلمہ، چاروں گٹھاں، پنج پنج تن، چھٹا نرائن، ستواں ست ستا کا، اٹھ دن جمعرات کے، نو نراتے، 10واں دسہرا، 11ویں بڑے پیر کی، 12 امام، 13واں رتن سمانیو، 14ویں تریک، 15 دن پکھ کے، 16 کناگت، 17 رکعتاں عشاء دیاں، 18 پہاڑ بنا چکا، 19ویں میں، 20واں توں۔ بلے بلے۔ بلے بلے بابا جی، تسیں تے تسیں وی سناؤ ہن۔ سانوں نہیں آندا، اسیں صرف سننا تہاڈے کول۔ اچھا، دسو، پنڈ دے وچ آلے دوالے سکھاں دے گھر ہے سی، پنڈ دے آلے دوالے پنڈاں چ؟ آہو، سکھاں دے گھر تے جی۔ میلہ لگدا سی کوئی پنڈ دے وچ؟ نہ، میلہ لگدا سنڈورے کا۔ کتھے کو سی ایہہ؟ اوہ سنڈورا ساڈا کوئی 10-12 میل پڑدا پاسے۔ اچھا، پاسے سی۔ پاسے پاسے۔ اوہدا پنڈ دا ناں دا سنڈورا۔ تسیں گئے ہو میلے چ؟ ہاں جی۔ میلے جاندے رہے ہو؟ آہو جی، میلے جاندے رہے آں۔ کشتیاں ہوندیاں سی اوتھے؟ آہو، کبڈی؟ کشتیاں ہوندیاں تیاں، گھوڑیاں نچدیاں تیاں۔ تے اچھا۔ اوتھے لوک بہڑے لاؤندے تے بہڑے ویچنے واسطے۔ کیہڑی تریک نوں ہوندا سی میلہ؟ اوہ تریک جناب میرے یاد کوئی نہیں۔ نہیں، گرمیاں نوں ہوندا کہ سردیاں نوں ہوندا سی؟ گرمیاں نوں ہوندا سی۔ ہاں۔ آلے دوالے کیہڑے کیہڑے پنڈاں چ پھرے ہو؟ اسیں؟ ہاں جی۔ دیکھو جی، بھانو دیکھیا، بھانو۔ ہاں۔ رام گڑھ، شملی پور، مانکیاں، گڑولیاں۔ اللہ تیرا بھلا کرے، آسریاں والی۔ ایہہ ساڈے نیڑے نیڑے پنڈ سن، ایہہ سارے پھرے۔ اچھا۔ ہاں۔ تے نہر نوہر نال وگدی سی کوئی؟ ویرانی علاقہ، سارا پہاڑی علاقہ اے ساڈا تے۔ سارا ای پہاڑی پنڈاں چ؟ سارا پہاڑی سی۔ اگدا کی سی اوتھے فصلاں چ؟ ہاں جی؟ فصلاں چ کی اگدا سی؟ فصلاں دے ہر شے اللہ کردا سی، مونگ پھلیاں ہو جان پیندیاں، کماد ہوندے تے نیویں تھاں تے مونجیاں لا لیندے تے بارش ہونی تے مونجی ہو جانی۔ اچھا۔ اللہ ہن بندیاں نوں روزی دیندا سی مالک۔ صحیح، صحیح، صحیح۔ روزی مالک دے ہتھ وا۔ تہاڈی زمین ہے سی اوتھے؟ ہاں، ہے سی۔ کنی زمین سی؟ ساڈی جناب اوتھے پوری 1 مربع زمین تھا۔ کیہڑے بنے سی پنڈ توں؟ ساڈیوں پہاڑ پاسے تے۔ پہاڑ پاسے؟ ہاں، پہاڑ۔ ڈیرا بنایا سی اوتھے؟ پہاڑ پاسے تے جی۔ ڈیرا سی؟ ڈیرا ڈورا کوئی نہیں تا ساڈا۔ مجھاں وغیرہ پنڈ ای رکھیاں سی؟ ہاں، مجھاں ڈنگر پنڈ، مجھاں کتھے ہوندیاں، پٹھا نہیں، بھیڈ بکری رکھدے تے بکری بکریاں اپنا گایاں گوواں رکھ لیاں۔ مجھاں مجھاں کول رکھدے آ۔ عید شبرات نوں کی حلال کردے سی؟ اوتھے؟ اسیں اپنا چھترے، بکرے، گایاں، گوکے کر لیندے۔ ساڈا انگریزی علاقہ تا ساڈا۔ اچھا۔ ساڈا انگریزی علاقہ، سانوں رکاوٹ کوئی نہیں سی۔ اچھا۔ ہاں، گایاں گویاں کر جاندے سی۔ ویاہ شادیاں ویکھیاں اوتھے؟ ہاں، ہوکیاں، ویکھیاں۔ کتھے ویاہن گئے سی؟ کسے دی جنج دے نال گئے؟ نہیں، شادی میری ایتھے ہوئی اے۔ کسے ہور دی شادی تے گئے اوتھے؟ اوتھے؟ ہاں۔ گئے آں اسیں۔ کیہڑے علاقے چ گئے جنج؟ اسیں 485 چک اے سمندری دے نال۔ اچھا، ایتھے؟ ہاں، ایتھے ویاہن آیا سی اودھروں۔ اودھروں؟ ہاں، مولوی اسماعیل نوں، ستار نوں، نمازی نوں، رانے نوں۔ اچھا، کاہ چ آئے سی؟ ہاں، اسیں اودوں گڈیاں پر آئے تے، گڈیاں پر۔ کنے دناں چ پہنچے سی؟ اسیں جناب ہفتے ما پہنچ گئے تے، 8 دن ما۔ آہ سمندری دے نال اے چک 485۔ اچھا۔ ہاں، اوتھے آئے تے بہہ۔ اوتھوں اپنے پنڈوں ایتھے ویاہن آئے ہو؟ ایتھے ویاہن آئے تے۔ تے کنے دن رہے ایتھے؟ ایتھے رہے 4 دن۔ 4 دن؟ ہاں، فیر واپس ہو گئے۔ کی کھان پین نوں ملدا سی؟ اوہ ملدا رہیا جناب سانوں پھوکے چول، کٹیا ہویا بورا کھنڈ، ہاں، تے دیسی گھیو لوٹے نال پاندے تے اینج کر کے۔ اچھا۔ ایہہ لائن بجھی نا، بندے بیٹھے چونکی۔ ہاں جی۔ اک بندہ آ گیا، اوہ چول پلیٹ، ماسلے ہوندے تے ایڈے ایڈے ماسلے مٹی دے۔ ہاں جی۔ مٹی دے۔ تے اوہنوں میں چول پا لئے اینے اینے۔ اک بندہ آ گیا مگروں چینی والا، چینی والا۔ اوہ کٹیا ہویا بورا ہوندا، میدے ورگا آٹا۔ ہاں جی۔ اوہ بک نال پائی گیا۔ اچھا۔ سارا پھر گیا، سارے بندیاں پا۔ پچھوں آ گیا، بالٹی بھری وی اے گھیو دی، دیسی دی۔ لوٹے ما پایا، لوٹے ما، تے اوہ پاندا جا رہیا سارا۔ اچھا۔ جدوں توں انگل کھڑی کرنی اے نا کہ بس کر۔ فیر بس کر، رکنا نہیں، پائی جانا اوہنے۔ کھلا گھیو سی؟ ہاں، ایہہ سہولت آ گیا۔ اچھا، ہن ایہہ دسو، جدوں 47 دی ونڈ ہوئی، ہاں، تہاڈے پنڈ والیاں نوں، تہاڈے بزرگاں نوں کداں پتہ لگیا؟ ہاں جی؟ کداں پتہ لگیا تہانوں کہ اسیں پنڈ چھڈ دینا؟ سانوں؟ ہاں جی۔ اوہ پتہ اس طرح لگیا نا، پہلاں ساڈے بندیاں نے شرارت کری، سکھاں دے پنڈ ساڑ چھڈے۔ کیہڑا کیہڑا پنڈ ساڑیا سی؟ اوہ جیہڑا رام گڑھ، مانکیاں، ایہہ اپنا آسرے والی۔ ایہہ ساڑے ساڈے پنڈ نیں۔ فیر اوہناں نے حملہ کرتا ساڈے تے۔ چار چفیرے جناب اوہناں نے نا گناں رکھ دیاں۔ ٹٹ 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 لگ گئے بھنن۔ تہاڈے؟ ہور فیر اسیں جناب کوئی پہاڑیاں چ وڑ گیا، کوئی کدھرے، اپنا جاناں بچائیاں فیر۔ بندے مرے وی پنڈ دے وچ؟ بڑا بے بہا، اوتھے گلیاں وچ جناب ڈھیر لگ گئے تے۔ تہاڈے پنڈ دے سی سارے؟ ہاں، مرے؟ پنڈ وچ۔ تے فیر جیہدے دانے پانی بچیا، ودھیا تا، اوہ بچ گئے۔ تہاڈے اپنے تے نہیں مرے کوئی؟ ساڈے اپنے مرے آ۔ میرا چاچا مریا اک، تے میرا دادا مریا اوتھے ای۔ فائرنگ دے وچ؟ ہاں، فائرنگ نال۔ ہاں۔ تے فیر کیویں نکلے اس پنڈوں؟ نکلے گیا وی لک لکا کے لکے فیر۔ پورا پنڈ اک پاسے نکلیا کہ علیحدہ علیحدہ نکلے نیں؟ بس کلے کلے نکلے، جیویں جیویں کسے دے داء لگیا۔ کی لیائے اوتھوں اپنے پنڈوں؟ اسیں اوتھوں ککھ وی نہیں، صرف جاناں لیاندیاں، کوئی شے نہیں لیاندے۔ ایہی مہینہ سی؟ ہاں جی۔ تے تسیں کیہڑے مہینے نکلے سی؟ اسیں مہینے، ایہہ میرے خیال اسو کتے سی اودوں۔ اچھا، اس توں اگلے مہینے؟ ہاں، اسو کتے سی۔ کتھے جا کے فیر تسیں ٹکانا بنایا اپنا؟ ٹکانا بنایا وی امبالہ، اکٹھے ہو گئے امبالہ۔ امبالہ چھاؤنی۔ ہاں جی۔ اوتھے کیمپ لگیا، کیمپ۔ اوتھے سارے بس اکٹھے ہو گئے، آ گیا۔ کیمپ بڑا ڈبل بن گیا۔ اچھا۔ بڑا ڈبل کیمپ بن گیا۔ اوتھے کنے دن رہے امبالے؟ اوتھے تے رہے اسیں کوئی 2-3 مہینے رہے آں، 3 مہینے۔ اوہ فیر کڑی آوے نا، آٹا جیہڑا لیندے سی سانوں آہ کھان واسطے، ہاں جی۔ اس میں کچ پیہ کے نا، کنچ۔ ہاں جی۔ اوہ لگ گیا کھوان، بندے مرن لگ گئے۔ شیشہ؟ ہاں، پیسے آٹے ما۔ کنچ پیہ کے ویچن لگ گئے۔ کون ویچدا سی؟ اوہ جیہڑے بانیے سکھ دے۔ اچھا۔ بانیے۔ بندے مرن لگ گئے، تباہی لگ گئی، مروڑے بٹ، روز مرن لگ گئے، پنج پنج، ست ست، بھلا اندر وڈھ پوے کانچے کی۔ ہاں جی۔ فیر جناب اوہ بندیاں نے نا صلاح کری بئی نا، ایتھوں اٹھو۔ ایہہ سارے مر جائیں گے سارے ایویں تاں۔ فیر بھائی اوہ اک آ گیا ملٹری آلا، اس اگے اپیل کری بھئی اسیں تاں مر چلے، سانوں کڈھو ایتھوں۔ اوہ فیر مسلمان آیا اک بندہ، اوہنے اپنا ساڈا قافلہ ٹور لیا، جاؤ نکلو ایتھوں۔ فیر جناب اک حفاظت واسطے اپنا ایہہ جیہڑا بمب ماردے آ، بمب، ہاں جی۔ اوہ نال نال حفاظت واسطے چھڈیا سانوں۔ توپ۔ ہاں، اوہ ساڈے نال نال رہیا حفاظت واسطے۔ کنا سی قافلہ تہاڈا؟ اوہ کم سے کم وی 4-5 ہزار دا قافلہ سی۔ اچھا۔ 4-5 ہزار بندہ، لائناں لگ گئیاں جناب کہ میلاں وانگوں۔ جیہڑے مر جاندے سی کیمپ دے وچ؟ ہور، اوہناں نوں بس نہیں، ٹوہا کڈھیا دب دیا، ٹوہا کڈھیا دب دیا۔ کوئی جنازہ نہیں؟ کوئی جنازہ نہیں۔ اوتھے مولوی بیٹھا تھا کوئی؟ کوئی مولوی شولوی۔ وڈھ پینی بندے دے اندر، ہاں جی۔ مروڑا پینا، خون، مر جانا۔ کھوڑا، خون لگنا مروڑے دا، مر جانا۔ ساڈا قافلہ قصور آیا۔ کنے دناں چ پہنچیا قافلہ؟ اسیں جناب پورے ہفتہ لگیا، ہولی ہولی جنے جنے ٹر پینا، ہاں جی۔ رات نوں اپنا رات گزار لینی، جنے فیر ٹر پینا، اس طرح اسیں آئے آں۔ کھان پین نوں کی ملدا سی؟ کھان پین نوں بس جو کوئی اپنا پلے پچھوں لیائے تے اوہی کھاندے کھوندے رہے، کوئی بھکھے مردے درختاں دے پتے کھا کے پیٹ بھر لیندے۔ اچھا۔ ہاں، ایہہ حال سی، ایہہ حال سی بھائی ساڈا۔ ہن تہانوں میں سنایا بھی۔ ہاں جی۔ تے تسیں مینوں سناؤ۔ سانوں نہیں جی آندا، تہاڈے کول ای سننے آں اسیں۔ ہیں؟ تہاڈے کول ای سننے آں۔ آہ جیہڑا تسیں مینوں سنایا اے، ہاں۔ ایہدی کوئی تفصیل وی دسو نا، کی کی ویکھیا سی رستے چ؟ ویکھنا کیا بئی بھکھے مردے مردے آئے آں۔ پہلاں قصور آئے آں۔ فیر ہولی ہولی آرڈر ملیا بئی تسیں جاؤ، آپاں اپنے پنڈاں نوں کھنڈ جاؤ۔ اسیں بس سدھے ایتھے مٹو بھائی کے آ گئے۔ اچھا۔ مٹو بھائی کے آ گئے۔ ایتھے بھائی ایہہ بشندے لوک بھوٹے تے اودوں۔ ایہہ سانوں کہے کہندے پناہ گیر کتھوں آ گئے؟ اچھا۔ سانوں پناہ گیر کہندے۔ ایہہ بشندے لوک، اوہ سکھاں والی زمیناں نہ ملیاں دیاں، ہاں جی۔ زمیندار بنے تے۔ اچھا۔ فیر اسیں بھائی کلیم بھرے، اوہ زمیناں آئیاں، فیر پوائیاں۔ فیر سالے اساں پھنڈے کلے کلے۔ بئی سنا، اودوں پٹھے وڈھدے نوں تنگ کردا، تیری بھین۔ فیر لئے بدلے اسیں۔ تہانوں پٹھے وی نہیں وڈھن دیندے سی؟ نہ، نہ، بٹ بٹ they پٹھے وڈھدا وڈھدا بندہ، اوہ تنگ کر چپیڑاں ماردے سانوں ایہہ بشندے لوک۔ اچھا، اینا ظلم، ادھروں وی ظلم ہو گیا، ہاں۔ ایتھے آ کے وی ظلم ہوندا رہیا۔ ہاں، اسیں فیر بدل، جد زمیناں سانوں مل گئیاں، کنفرم ہو گئیاں، ہاں جی۔ فیر اسیں لئے بدلے سالیاں بدلے۔ صحیح۔ کوئی گھمار، کوئی نائی، کوئی مراثی، کوئی دادا زمیندار بنے تے۔ اچھا، ایہہ چودھری بن گئے سی۔ ہاں، ایہہ حال سی۔ تے گھر تہانوں مل گئے ایتھے آ کے؟ آہو، مکان مکون مل گیا۔ جیہڑے نیڑے نیڑے سی نا، امبرسر، ہشیارپور، ہاں جی۔ گرداسپور، جلندھر، ایہہ نیڑے تے اوراں۔ اچھا۔ چنگے چنگے ایہناں نے مال مکان مل لئے۔ اچھا۔ سانوں تاں رہند کھوہند ای ملے آ۔ ٹٹے پھٹے ای۔ صحیح، ہاں، صحیح۔ چنگے چنگے ایہہ نیڑے سی نا اوراں۔ ہاں جی۔ ایہہ اوراں آ گئے۔ ہاں، ایہہ گل۔ پنڈ دی یاد آندی آ؟ پنڈ دی؟ ہاں جی۔ تینوں پتہ فیر جیویں طوطے نے کہیا گیا نا پنجرے میں بیٹھے نوں۔ ہاں جی۔ وطن کشمیر، وطن کشمیر۔ جی جیہڑا وطن آ کشمیر ای ہوندا۔ اچھا۔ ہاں جی۔ اوہ طوطے میں پنجرے میں قابو کریا ہویا کسے شکاری نے۔ ہاں۔ جدوں بولیا کرے، اودوں کہیا وطن کشمیر، وطن کشمیر۔ اوہنے جیویں آزاد کر دیا، اوہ پچھن لگیا بئی ہن سنا۔ کہندا اپنا وطن کشمیر ای ہوندا، بھاویں ماڑا ہووے۔ صحیح ہو گیا۔ ہاں۔ ہن وکھائیے تہانوں پنڈ تہاڈا؟ ہاں جی۔ پنڈ وکھائیے تہانوں؟ پنڈ؟ ہاں جی۔ بیلا؟ ہاں جی۔ اچھا، آ گیا؟ نہیں ویکھنا تسیں؟ نہ، ہن نہیں دیکھنا، بس چھڈیا پراں۔ کیوں؟ نہ، بس۔ اوہ تاں نقشے بدل گئے نیں ہن۔ نقشے تے بدل گئے ہونے نیں۔ ہاں، چودھری۔ ہاں جی، ہاں جی۔ جیویں ایدھر نقشے بدل گئے، اس طرح اودھر بدل گئے نیں۔ صحیح ہو گیا۔ ہاں، ایہہ گل ہے جی۔ بابا، کدی پیار وی ہویا؟ ہیں؟ کدی پیار ہویا کسے نال؟ میرا؟ ہاں۔ پیار ہی پیار آ، میرے تاں کوئی دشمن نہیں آ، میرے سارے دوہتے داہتے ہی آ۔ نہیں، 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 نہیں۔ اوہ تے ہویا، ایہدی اپنی اولاد آ نا، ایہدے آل اولاد تے ہوندا ہی آ۔ ایہہ کڑی شڑی نال؟ اوتھے کسے نال؟ کسے نال نہیں پیار پور ہویا، اسیں تاں سادے بندے تے اسیں تاں جٹکے جیہے۔ ہاں، ایتھے آ کے وی نہیں ہویا؟ نہ، نہ، میں تر کے رہیا۔ ہاں، ہاں بھئی۔ سوا اپنی بی بی دے میں کسے نال نہیں پیار کریا۔ کیوں؟ نہ، ایہہ میں حرام نہیں کھادا۔ نہ، بالکل۔ صحیح ہو گیا جی، بڑا ودھیا۔ جے جان سانبھ کے رکھی نا۔ ہاں جی۔ ایہہ حساب کر لے بئی 87، 88 سال تے پہنچ گیا میں۔ ہاں۔ جے میں اپنا آپ روہ لیندا، من آٹا میں اج نہ پیا کے نہ لیاؤندا۔ چک لیندے ہو من آٹا؟ میں پیا کے لیاؤنا مشین پتے۔ اچھا۔ صحیح ہے۔ جان سانبھی ہلے تک؟ سانبھی، ہاں۔ اجے وی خیر صلا ٹاس۔ ہائے۔ ہاں، اللہ دی رحمت ہے۔ ہاں۔ بابا، گوجرانوالے سنیا پنڈ واپس پیدل تر جاندے ہو تسیں؟ اسیں پیدل جاندے رہے آں گوجرانوالے، پیدل۔ ہن تاں 22، 23 کلومیٹر ہو گیا نا گوجرانوالہ۔ اچھا۔ اسیں پیدل تر کے جاندے رہے آں، پیدل ہی آؤندے رہے آں۔ آہ ڈھاریوال آ، ڈھاریوال۔ ہاں۔ میں ہن وی پیدل تر کے جانا، پیدل آ جانا۔ اچھا جی۔ ہاں، اللہ نے کرم کریا، رحمت مالک دی۔ صحیح ہو گیا۔ ہاں۔ تے ویاہ کیہڑے پنڈ ہویا سی؟ اللہ دتہ، اللہ دتہ نال ہی آ، دیہڑاں دے نال، پپلی گھراں جی نال۔ اچھا، اوتھے ویاہ ہویا سی؟ ہاں، ایتھے ویاہ ہویا تھا۔ تہاڈے پنڈ دے جیہڑے بندے نیں، کتھے بیٹھے نیں پاکستان آ کے؟ مٹھا ٹوانہ، اوہ کشابوں اگے پراں مٹھا ٹوانہ۔ سارا پنڈ اوتھے بیٹھا ہے؟ ہاں، سارا اوتھے بیٹھیا۔ تے تسیں کیوں ایتھے آ کے بیٹھے ہو؟ اسیں ایتھے قافلے جیویں رل گئے نا امبالہ۔ ہاں۔ اوہ رل کے سارے ایتھے آ گئے۔ ساڈے چار گھر آ، پنج ایتھے۔ اچھا، چار پنج گھر۔ ہاں۔ صحیح ہو گیا۔ کوئی قافلے وی اکٹھے ہو گئے، اوہ سارے اکٹھے اودھر نکل گئے نا۔ ہاں جی۔ کوئی ہور شعر و شاعری آؤندی اے؟ ہیں؟ ہور کوئی شعر آؤندے نیں؟ نہ، ہور کوئی نہیں آؤندے۔ تینوں سنا چھڈے نیں، قافلے والے وی سنا دیا، تینوں 20 وی سنا دے۔ تے ہن تہانوں کیہا بئی میں تہانوں سنائے آ 20، ہن تسیں سناؤ۔ ہن تہاڈے واسطے کوئی بابا لبھ دے جیہڑا تہانوں سناوے۔ ایہہ ساریاں عمراں نے نا میری باتاں بھر لئیاں ایہدے وچ۔ ہاں۔ ہاں، ایہہ ٹی وی میں جا کے بھروں گا، ٹی وی میں جا کے۔ تہاڈی یادداشت ہے۔ اچھا۔ ہاں، ساڈے کول۔ ٹھیک ہے۔ تے ہور کوئی گل چیتا، اوتھے کوئی لڑائی جھگڑا تے نہیں سی ہویا پنڈ دے وچ؟ ایتھے؟ اوتھے، اوتھے۔ نہ، اوتھے کوئی لڑائی جھگڑا نہیں پیا۔ کیویں، آپس چ راجپوت ساریاں دا پیار سی؟ ساریاں دا پیار سی، ہاں۔ لڑائی جھگڑا کوئی نہیں سی۔ تے نال دے پنڈاں دے وچ کوئی ہیگا سی کوئی بندہ تکڑا؟ تکڑا بندہ؟ ساڈا ذیلدار تھا اک بڑا تکڑا بندہ۔ کی ناں سی اوہدا؟ اوہدے ناں دا ضلعدار۔ ضلعدار؟ ہاں جی، ضلعدار۔ برادری سی اوہدی؟ اک ذیلدار تھا، اوہدے ناں اصل الدین۔ کیہڑی برادری سی؟ راجپوت ساڈا، میرا بابا، دادا لگدا سی ساڈا۔ تہاڈے پنڈ دا ہی سی ذیلدار؟ پنڈ دا ذیلدار۔ صحیح، صحیح۔ ذیلدار ہی اپنے ہی ساڈے۔ اچھا۔ اوہدے ناں اصل الدین تھا، اصل الدین۔ ہاں جی، ہاں جی۔ صحیح ہو گیا۔ اوہ ایتھے ہی آئے نیں؟ اوہ وی مٹھے ٹوانہ چلے گئے۔ اچھا، اوتھے چلے گئے نیں۔ ہاں۔ رشتے داری تہاڈی اوتھے آ ہن زیادہ؟ آہو، ہاں جی۔ اوہ کیوں ساڈا ٹبر قبیلہ بلادری بلودری اوتھے ہی ہے بہتے۔ ایہہ تے اچھا جی، اسیں نانکیاں نال آ گئے، نانکے سن میرے۔ اچھا۔ ہاں۔ صحیح ہو گیا۔ نانکے اوتھے کیہڑے پنڈ سی؟ پبالے، پتو پبالا۔ نیڑے ہی سی اوتھوں؟ ہاں، پتو پبالا سی نانکے ساڈے۔ ہاں جی۔ کھیڈاں کھوڈاں کیہڑیاں ہوندیاں سی؟ ہیں؟ کھیڈاں کیہڑیاں ہوندیاں سی؟ کھیڈاں؟ ہاں۔ کھیڈاں اوتھے کوئی میلہ لگدا تا کوئی؟ نہیں، ویسے پنڈ چ بندے بال کھیلدے نیں، جیویں آہ بال کھیلدے نیں، گلی ڈنڈا، بانٹے، بھلوانی۔ اسیں گلی ڈنڈا کھیلدے تے۔ گتکا آؤندا، گتکا؟ ہاں، گتکا وی ہوندا سی۔ آؤندا گتکا تہانوں؟ مینوں؟ ہاں۔ آؤندا۔ اوہ پھڑاؤ ہاں ڈانگ، بابا جی وکھاؤ ہاں سانوں کیویں کھیلدے ہو۔ ہاں، اورے لیا دادا۔ گتکا وکھاؤ۔ ہاں۔ آ دینا اک منٹ ڈانگ اپنی۔ اچھا۔ ہاں۔ کیویں کرنا سی؟ دوبارہ، دوبارہ۔ جدوں توں وار کرنا توں، ہاں جی۔ فیر ڈک لینا، فیر ایتھے سو جانا گٹے تے، فیر تیرا وار ڈک لینا۔ ایہہ حساب سی۔ اچھا، گتکا کھیلدے رہے او؟ اگلے دا وار ڈکنا، اپنا مار جانا گٹے تے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تیرا وی ٹھوک دیواں اک؟ نہیں، نہیں، میرے نہ ٹھوکیو۔ ٹھیک ہو گیا۔ جوانی چ رہے او؟ ہاں جی ہاں، بس اوہ اسی پر روزہ کھولیا میں نے، ہور دوسری پر کسے پر نہیں گیا۔ اچھا۔ اللہ دی رحمت کری، شکر اے۔ میری سن گل۔ لکھ لکھ کرم اے مالک دا، شکر اے۔ اللہ نے چار بیٹے دتے۔ ماشاءاللہ۔ تن بیٹیاں۔ صحیح۔ تے 10 پوترے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اٹھ پوتریاں۔ تے نال بیوی ٹھیک ٹھاک اے، ایہہ اللہ دی رحمت اے۔ جوڑی سلامت آ؟ ہاں۔ چلو۔ ہاں جی۔ اللہ سلامت رکھے تہانوں۔ اللہ تندرستی رکھے جی، میں وی ٹھیک ٹھاک۔ اج کل دے بچیاں نوں کی سنیہا دیوو گے؟ ہاں جی۔ تسیں تے اپنا سارا کجھ چھڈ کے آئے او۔ ہاں جی۔ ایہناں بچیاں نوں کی سنیہا دیوو گے پاکستان بارے؟ ایہہ بچے سنن دا ای سنا دیاں گے، کوئی سنے سہی۔ نہیں، تسیں ایہناں نوں دسو نا۔ ساڈے نیڑے لگدے ای کوئی نہیں۔ کیوں نہیں لگدے؟ مرضی ایہناں دی۔ ہن میں تہانوں گل چھیڑی اے نا، ہاں جی۔ تہانوں سنا چھڈی اے۔ جو سن 47 دی ساڈے نال ورتیا، تہانوں سنا چھڈی، ایہہ کوئی ساڈے نال اوتھے ہویا۔ جے بابا جی اج اوہ ویلا آ جے دوبارہ، ہاں۔ تہانوں کہن کوئی راتوں رات ایہہ پنڈ چھڈو۔ بڑا اوکھا، بڑا اوکھا۔ ایہہ تاں مر پٹ کے اک وار ہن کامیاب ہوئے آں کہ 70-72 سال وچ مسیں کامیاب ہوئے آں۔ صحیح۔ تے ہن تے ایتھے ای مرنا کھپنا، ایتھے ای مزار بننے۔ صحیح گل اے۔ ایتھے ای مزار بننے ہن تاں۔ ایہہ گل اے۔ صحیح ہو گیا۔ ٹھیک اے بزرگو۔ ٹھیک اے۔ بڑا ودھیا لگیا تہاڈے نال گل بات کر کے۔ ہن اجازت اے، نماز پڑھ لئیے؟ تسیں نماز پڑھو جی۔ مسجد کھل گئی اے، ہاں جی، تالا۔ بہت مہربانی۔